اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں دو رباعیاں اللہ دے ولیاں دی شان دے وچ میں پیش کر رہیا۔ انشاءاللہ تسی کمنٹ وی کرو گے، مینوں امید ہے، تے پسند کرو گے۔ تے بہت پیاریاں۔ اللہ دے ولیاں دے درباراں تے جایا کرو، اللہ دے ولیاں نال محبت کریا کرو۔ اللہ دے ولیاں دے کولوں، رب دے کولوں، اللہ دے ولیاں دے درباراں تے جا کے تے ایہناں دے وسیلہ پا کے، واسطہ پا کے اللہ دے کولوں منگیے تے ایہہ ہر چیز لے دیندے نیں۔ اللہ ایہناں دی گل موڑدا نہیں۔ لو رباعیاں سماعت فرماؤ۔ رب دے ولی رب دے بڑے کمال ہوندے، ولی رب دے بڑے کمال ہوندے، ڈگے ہوئے۔